دی خیرات میرے حصے دی پوری ہو گئی، ملک صاحب قبلہ دی روح راضی ہو گئی۔ اتھی ایک وین چکرا من بول کے تسی دسو سائی کڑ کے تے ایک وین کران چاہ تھوان پتر ڈھیر پیارے یا دھیاں؟ بھائی جان دھیاں سارے ان دھیاں پیاریاں جی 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 میں بسم اللہ کرا دھی کافر نو بھی پیاری ہے جڑے دھیاں مار دیاں آج ہنان بھی دھیاں پیاریاں من رو کے نہیں بول کے جواب دے بھی جنہوں اللہ زبان دیتی جان کے کوئی بندہ نہ بولیا میں دی معصوم اگے شکایت کرسا اہلیان ممبر تو چاہ کے پچھلے کھلوتے ہو یا زدارہ تک بول کے دسو تین میں نے پیاریاں تے حسین ہو دسو بول کے سارے ازادار تین میں نے پیاریاں ماسٹر صاحب شبیر نو بھلا کوئی نہ پیاریاں ڈاکٹر صاحب جدو حسین حکم دیتا ہے نا غازی معاملہ تے پردیدار اسوار کر آپ شبیر وکھریاں جائیں ودا لبدا بجڑی چھوڑی جاننا میں اس دین روما وچھوڑے تے کدی مجلس وچے پڑسائیں اتھی ایک وینڈ کران دیوار نال حسین آکے اے ماں رکھی اتے شبیر سر رکھ کے ہولے ہولے آکے ہائے میری بیمار دھی ہائے میری نکھڑی دھی ہائے اکبر دے ہجر دی ازادار دھی ہائے دردہ دی نگری دی پروردگار دھی شبیر وین کیتے مدینہ نہیں صرف روزہ ہلیا تیندو روزے دیاں کدہ ہلیاں نا تے غازی تو مہار معاملہ دی چھوٹ گئی تے عباس ڈٹھا اللہ کرے تیرے ایتھے تک جملہ پہنچے عباس روزے الویک کیا دے اللہ اے روزہ تے اودوں حل دے جدوں حسین روے لگ دے بابا علی اکبر دا ودا رو دے لگ دے بابا علی اکبر دا ودا رو دے جلدی دے نال مہار سٹ کے غازی حسین لبنا شروع کیتا دیوار نال شبیر دا متھے اور حسین خرون دے پہ خانجی قدمہ تے آکے عباس ہاتھ رکھے منظر نہ چکے 1.5 منٹ میرے الویک میں جاما حسین کوشش کی تھی میں جلدی جلدی ہنجو لکاما بجڑا بھی میرے پیران چ بیٹھا ہے اس میری ہنج ڈٹھی تے سارے راہ روسی لیکن جڑا پیران چ بیٹھا ہی ان اتاں ویکھن دی لوڑ کوئی نائی او اسرار امامت سمجھ دا عباس فوراً اپنا سجا رخسار حسین بادشاہ دے کھبے پیر دی نالین تے رکھ کے جڑا جملہ کیا تیرے جگر چاہتا سی آدھے ہنجو نہ لکا تے میں نے دا سے دھی بغیر نو نہ نبدی جڑا سمجھ گیا وہ دی ہائے نکلی ہے دھی بغیر نو نہ نبدی صبر دے مالک دے صبر دے بند ٹوٹے نا تے غازی دے گلے ربائی پاکے آدھے عباس نبدی بھی نہیں تے لے کے بھی بابا جی وینڈ کر دیا نبدی بھی نہیں تے لے کے بھی نہیں جانی آدھے آقا سونا نہ اٹھ مک گئے نہ اماریاں مک گئیاں نہ پردہ مک گیا تے نہ پردے بنامن اللہ تھک پہ ہے میں ہونے اکبر دے بندے دی بہن نو سوار کردہ ہوں خوش ہو جاسی جو اکبر دی جانج نال میں ٹورتا پہیاں اگو سیرے پاوے تے بھامے نہ پاوے جی نال تے آ جاوے شبیر آدھے غازی نہیں نبدی بھی نہیں تے نال لے کے بھی نہیں جانی مربت میرے علوی کہے آدھے جدو نبدی نو تے لے کے کیوں نو جانی جیڑا بندہ گھر شیعہ دے جمعے ہیں او دی ہائے نہ نکلی تے دو کے لگ سی عباس دے گل قابو کر کے بائی دھت کے آدھے غازی میری ہور مجبوری یہ کیڑی میری غیرت گوارا نہیں کر دی عباس آدھے کیویں رو رو کے آدھے غیرت گوارا نہیں کر دی میری اکی دے وے دیا کوئی دوجی واری میری ماں نو مارے آدھے یکے میں بے داریاں میری یکا دے سامنے ماں مری دی رہی میں چوب کر گیا اے زگمی بطولے کھلیاں بھائی کر کے روڑا لے دادا کھلیاں بھائی کر کے روڑا لے دادا جڑے تیاری تیڑا سوڑا روندے رب جانے ضربت کے میں روندے سن بابا جی سردار تھوڑا جی ہمائے کھلا چاہی دے ہلکی جی کو تھوڑا بچڑا ایک وین کر لوے رومنہ لے لوگاں گل کر کے حسین کر پی ہے نہیں
یار عظیم شہنشاہ بادشاہ ذاکر دے سارے ثواب دی مجلس ہے ایک جملہ میں ضرور رکھنا چاہنا ملک صاحب قبلہ دی موجودگی دے وچ ایک صدر تینوں ہدیہ چکنا حسین ایڈا غریب ہے جڑا مدینے اکھی دے وے دیاں ماں مریندی وے داریا کربلا اکھی دے وے دے بھی مریندی وے داریا آدائی غادی جلدیا میری دھی پئی مری کھلیاں بائی کر جے میں جنازیاں تے روی دے کھلیاں بائی کر کے وین سونے لگ دے کھلیاں بائی کر کے بسم اللہ مولا مولا استا دینے گل کر کے شبی ہاتھ نہ لگنا میری نوکری ہے مدینے وے دریات ماں مریندی رہی ہے کربلا وے دریات بھی مریندی رہی ہے حسین غازی گل گل کر کے کڑ کر کے ٹریا ہے 1.5 منٹ بعد میں چھوڑ دا پیا رو پیا تا رک گیا کنیاں چاہ کے بوے دے نال اکبر دے ونڈے دی بھین کھلی آئی ہے نیڑے آ گیا دیئے وے عرشاں دا نواب بابا مینوں نال کیوں نے گھر میں دا سیدہ دے میرا پتر بڑے لمبے سفر نے تے تو بیمارے جیندہ ہاتھ بڑیا ماتم کڑے دور دے پیو دے پیرا دے ڈھے پئیے تے رو رو گیا دیئے ہین اوکھے سفر او سہرا دے تینوں کوئی تکلیف فندے زادی وعدہ ہویا میں شوق قبر دی ہائیو شادی دا میں پیدل ایڈی سونی عشق دی نواز جتنی بری آنکھوں بھائی جان لکھ لکھ باری ہے حسین ٹر پیا کیفیت سمجھ میں سلام کرا کیفیت سمجھ وقت کھڑا چاہتا دی ٹائم نہیں بین اگلا سنو تو میں جاواں میں لوہے بغیر اٹھائی مجلس چھوڑ کے ویندہ پیا اے شبیر ٹریا چادر اے بین سمجھو تو میں تا اگلی سطر رکھا چادر چاہ کے پیو دے پچھو پچھو ٹر دی ودیے تے رو رو کے ابدیے وے اکبر دا بابا وے اصغر دا بابا وے معصومہ دا بابا میری دا سوڑ میں شوق قبر دی ہائیو شادی دا ایک صدر ہور سنو چاہ ایک صدر ہور سنو چاہ میں شوق قبر دی بھتری مریا دیو پڑھا رو رو کے دیئے وے معصومہ دا بابا وے سوڑے اکبر دا بابا میں شوق قبر دی ہائیو شادی دا میں پیدل ٹر دی اور میں شوق اللہ مان جتنی بری آنکھوں بابا جدو نامی باری وین سمجھو تو میں جاما وین سمجھو گے تو میں داتا پڑا گا بوے تے نامی باری آکیا سے شوق قبر دی او بھی تب پیو آئی جڑے دھیاں دے پیو بیٹھے ہو میرے اللہ کو بندی چوٹی سکر سمجھ میں سلام پہ کردہ شبیر تو زانوں مٹی تے بیٹھا بیٹھے حسین دا قد کاچک پھلوٹی دھی دے برابر آیا آدھے ہون گل کر آس تو لگیے نکے نکے ہاتھ پیو دے رکسارا دے رکھے تے رو رو کے آدھیے میں شوق قبر دی